مختار دا او ہاتھ قلم کرے سا جنہ ہتھاں دے نال حسین دی دھودی دے دور لائے نی اے کمینہ دے کدا مختار مار تے بھویں چھوڑ میں ہتھاں نال دور نہیں لائے مختار دا کیویں لائے نی ظالم آدم میں او جئی ظلم دی چھنک دتی معصوم خاک تے میرے ظلم بھرے ہاتھ ویک سکینا دورا پلاوان ہن ماتم کر مختار جھنے آئے غش کر گیا ہے نوکرا تلیاں ملیاں آنکھ کھلی اس منہ چ نکلا ہائے حسین دی تسیدھی مختار دے کے ظالما جنت جو دتی گئی ودور لتھن جو کوئی نہیں اے کمینا دا دوری نہیں لتھے بیغیرہ دیکھ دا مختار جگہ تے ہاتھ راک مختار دا لتھا کیویں بکواس کر کے دا کھڑا ہے میں عید نہیں لائے او جی میں پائے میں او دورہن خاص یمن دے ہاتھ پاکنا معصوما بھر پئیے اس لاش دے قریب آئیے جس لاش دے بازو کوئی نہ چاچا دی لاش دے جھڑ پئیے ماتم کر کے آ دیے تیرے قتل دے با او میرے دور رہ گئے ہن ماتم کرنا وچ کر بول دے اے مجالس جڑا نا لائیو کوریج الجاوید مجالس لیا لائیو کوریج کرنے پین سید ذریعت عمران شیرازی صاحب آپ سرگودا انہوں دے بعد ذاکر خوش الہان ذاکر اہل بیت محترم جناب امیر حسین جعفری صاحب آپ سرگودا بسم اللہ الرحمن رب العالمين والعاقبة للمتقين والجنة للمأوى أرنا الصلاة والسلام سید الانبیاء والمرسلین شفیع المذنبین ابی القاسم محمد اچھی آواز نال صلوات پڑھو آل محمد ذات تے والا وسیع و وزیر مہربان خلیفہ اوتے وابن امی وبا ورثے علم علم الاولین والا خیرین یا سب الدین قائد غر المعجلین صدی کے اکبر
فاروق اعظم امير المؤمنين حق دا امام يا علي ولي پڑھو صلوات امير المؤمنين دي عظمت تے شالا جیو پے دھیاں لی دیاں راضی ہونے سید آئیں اللہ گواہ جھولیاں چا کے تواڈے حق کی دعا کریں گے وہ بندہ سونا لگدا جڑے ذکر آل محمد وچ روندا ہے کیڑے سونے القاب ہیں میرے مولا دے ڈیر غازی خارا لے ہوں شام دا ٹائم ہو گئے جس علی دے اڈے سونے القاب ہیں اس علی دیاں دھیاں چھتری شہرت برا دے قاتلاں کول برکے منگدی ہے وقت تواڈے سامنے ہے ٹائم تواڈے سامنے ہے میں ویکھنا ہے بڑا ماریا مسلمان علی اگر تواڈی توجہ ہوئے میرے دل چاہندا درد نال دو وین تے سناوا آکھ جانے تے ملکہ شام میرے پاس خیال رکھنا ہے دید میرے پاس آیا نبل بارا ایک بار سارے آکھو نہ ہائے حسین بارا اجڑے آئے چمن میں کائنات قربان کرا آ میری شان نوں روندا ویکھ اے تیرے پتر دے آزاد آ رہے میلا تو پوچھ دے ودے انہاں کتے قریب دسی کمینے لوگ بھیڑ پردہ دار میرا مادا مہمان آپ سینے تو ہوئے یا سر تے ہوئے نا بی بی اڈیے اس آئے میں غازی دی بھیڑا کہڑے مانا زہرا دیا میں نے آج ماننا ہزار بار یا کھا ہزار بار آخان آدھی رہی بدماش لوگ بی نسل مک گئی کلی رہ گئی ہے علی دی دی آدھا پیا مکی تہروی ذرا تے لوٹ پہ گئی تھئی کل سادا تو دا سے جڑے دی سارا رہ پانی منگ دے چپ کر گئے بال میں صدقے منجا کوئی بیٹھے اولاد آلا نوکرا نوکرا حوصلہ میرا بچہ جڑے دی سارا رہ پانی منگ دے چپ کر گئے بال
بارش ہو رہی ہے پانی جاری ہے اس سے پیاس نو تو آل محمد روندے رہن جیڑی سارا رہے پانی منگ دے چپ کر گئے بال او دھیا لو سر چلے آدھا پیا ڈٹھے ڈرے ہو بال سکینہ نے کیتا مو دریا دے پاسے چاچا دلا دورے کیا دیے دورا پلاوا یا شمر لاوے میں نڈاس جرنیل عباس واہ بھائی واہ نو کر حوصلہ اچھا آدھا پیا ڈٹھے ڈرے ہوئے بال او معصوم نے کیتا منہ دریا دے پاسے غادی دی لاج تو دیکھا دیے دورا پلاوا یا شمر لاوے مینو ڈس جرنیل دورا پلاوا او دھیا لو بی بی آدیا دورا پلاوا یا شمر لاوے مینو ڈس جرنیل عباس رک بھائی رک ایک منٹ سا کر لے تے میں اگلا بند پڑھا مجلس میرے تے مکنی کوئی نہیں مجلس مکنی ہوئے تو اسے ویلے مکمن جی جدہ دور لتھے اولاد اللہ بیٹھے ہو شیعہ سنی پورے پاکستان نہ مجمع ہے تمہارے کول پوچھنا چاہنا یہ دور آپ لایا واہ بھائی واہ کیا بات ہے جڑے تھوڑی اولاد اللہ بیٹھے ہو مولا درجات بلند فرماوے میرے استاد محترم سلطان ادا کریم بابا سید صابر حسین شاہ بہلا لے او فرمیندے ہوندے آئے چار سال دی بچی نو سکا پیو جھنک دے وے او سارا ڈی چپ نہیں کرن حوصلہ حسین دی دیدا جڑی کربلا تو لے کے شام تائیں پھرا دے قاتلا دے نال ٹر دی رہی ہے ہر موت دیا دی ای سجاد رات نہ رو پیا مر ویسنی واہ بھائی واہ جدہ مختار نو تخت ملے ہیں حوصلے نال کیونکہ اے نوجوان نسل ہے انہاں آج تائیں یہ بند نہیں سنے پچھوں میرا بچہ میرا اس ویلے بچپن آئی میں سن 84 دی گل پہ کریں ملک عاشق کھوکر مولا انہاں دے درجات بلند فرمائے انہاں دے گھر مجلس ہوئی آئی ایک ذاکر نے بند پڑھیا من یاد آ گیا اگر اجازت دو تو سنا دے ہوں عجیب روحانیت اس بند وچ جڑا پنن آیا بیٹھا جھولی پھیلاوے جدہ مختار نو تخت ملے آئے میں سد کے جاواں جدہ مختار نو تخت ملے آئے شمر گرفتار کے سامنے آئے پورے جسم دا خون سمٹ کے چہرے تے آیا تلوار چاہیے شمر دے پاس سے دیکھ کے دا کتا ہاتھ بلند کر ہاتھ بدا میں تیرے ہاتھ قلم کریں اے کمینہ دا کیوں قلم کریں مختار دا ہو ہاتھ قلم کرے سان جنا ہاتھ دے نال حسین دی دھو دی دے دور لائے نی اے کمینہ دے کے دا مختار مارتے بھامے چھوڑ میں ہاتھ نال دور نہیں لائے مختار دا کیویں لائے نی ظالم دا میں یو جائی ظلم دی چھنکڑ دی معصوم خاک تا میرے ظلم بھرے ہاتھ ویک سکینہ دورا پلاوان ہن ماتم کر آنکھ نہ ہائے سکینہ کر ماتم کر ماتم ہاتھ نہ بنو حوصلہ میرے ظلم بھرے ہاتھ ویک سکینہ دورا پلاوان لہاون پہ ایک منٹ سا کر لے سا کر لے
مختار جھن پہ آئے مروے سو ڈیرے لو مروے سو مختار جھن پہ آئے ظالم دم آئی او جائی ظلم دی جھنا کڑتی معصوم خاک تے بہ گئی میرے ظلم بھرے ہاتھ ویکھ سکینہ دور آپ او دھیاں لے جی کر نو کر نو کر رون دے آ گئی حسین دی تسیدی بانی مجلس اگر زیادہ دیویں ظالم دم آئی او جائی ظلم دی جھنا کڑتی معصوم خاک تے بہ گئی میرے ظلم بھرے ہاتھ ویکھ سکینہ دورا جنا گھر تے رونا میں ویکھے ظالم دم آئی او جائی ظلم آئے کر چھوڑنا دی جھنا کڑتی معصوم خاک تے بہ گئی میرے ظلم بھرے ہاتھ ویکھ سکینہ دور حسین دی ماں بی بی مینوں ہمت دے میں اگلا وین کر لواں مختار جھنے آئے مینوں ویکھ مختار جھنے آئے وش کر گیا ہے نوکرا تلیاں ملیاں آنکھ کھلی اس منہ چ نکلا ہائے حسین دی تسیدھی مختار دے کے ظالما جنہ جو ڈتی گئی وا دور لتھے جو کوئی نہیں اے کمینا دا دوری نہیں لتھے بے غیر دے کدا مختار جگا تے ہاتھ رکھ مختار دا لتھا کیویں بکواس کر کے ادا کھڑا ہے میں اج نہیں لا ہے او جویں پائے میں او دور ہن خاص یمن دے ہاتھ پاک نہ کر لینا میں چھکے نار اور ماتم کرنا بدماشا دن حال گئی نگری حوصلہ رو لو بھائی جڑے پنن آئے بیٹھے ہاتھ چاؤ پن حسین دی دھیر واسطہ ہاتھ چویا بھائی منگ لو جڑی دعا گھنن آئے بیٹھے مختار دے کے دا ظلم جا کیتا وی وات معصوما گئی کن اے کمینا دا مختار نہ پوچھ مر ونیا او مندر نہ ویکھا مختار معصوما بھر پئی ہے اس لاش دے قریب آئی ہے جس لاش دے بازو کوئی نہ آئے چاچا دی لاش دے جھڑ پائی ہے ماتم کر کے آ دیے تیرے قتل دے با او میرے دور لے گئے ہن ماتم کرنا وچ کر بال دے آئے سہرا میں زخمی ہو کے